احباب ذی وقار درود پاک محبت نال پڑھنا چاہیے. علماء موجود ہیں حدیث دی اندر آندے میرے آقا انعامدار مدنی تاجدار بطحا صلی اللہ علیہ وسلم دی ذات پاک نے ارشاد فرمایا کہ جیڑا بندہ میری ذات دے درود و سلام پڑھ دے میری وفات دو بعد اللہ ایک فرشتہ پیدا کیتے جے کو تمام خلائق دے کن عطا فرمائے. او فرمایا میری قبر دے کھڑے جیڑا بندہ میری ذات دے درود و سلام پڑھ دے اون دے نا بما والد دا نا گھن کے او فرشتہ میری بارگاہ دے اندر پہنچا دیں دے. تساں درود پڑھو اس نظری عقیدے نال کہ تواڈا نا اور تواڈے والد دا نا گھنیچ کے بارگاہ رسول دے اندر بھی آویندا ہے. پڑھو الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا حبیب اللہ. احباب ذی وقار جاندے ہیں کہ محفل اس سال ثواب دی محفل ہے. اللہ کریم مرحوم دی بخشش اور مغفرت فرمائے. اللہ کریم مرحوم دے درجات کو بلند فرمائے. اس ماہ دے اندر اولیاء کرام دے وصال ہیں. اللہ کریم انہاں دی برکت نال مرحوم دی بخشش فرمائے. احباب ذی وقار اللہ نے فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتی، اے ایمان والو اللہ تو ڈرو جس طرح ڈرن دا حق ہے. بزرگ لکھ دیں کہ مومنین دی صفات دے وچوں ایک صفت مومن دی خشیت الہی اور خوف خدا ہے. مومن دے جتنے صفات ہیں ہناں دے اندر ایک صفت خوف خدا، خشیت الہی، خدا دا ڈر ہے جو مومنین دے اندر موجود ہوندے. ایسا خوف خدا، خشیت الہی مومن دے اندر بھی موجود اور جڑے معصومین گروہ ہیں ہناں دے اندر بھی موجود ہے. تو جو ہے نا سیدھا فرمایا تو حضرت آدم علیہ السلام روئے، آپ دے آنسواں دا پانی جاری تھیا. پرندیاں نے جس ویلے پانی پیتا نا تے بارگاہ خدا بندی اندر عرض کی مالک کریم اے کہو جیاں پانی ہے جہو جیاں پانی اساں اج تک نہیں نوش کیتا. ایسا پانی زبردست پانی اساں اج تک نہیں پیتا. اے کیڑا پانی ہے؟ آواز قدرت آئی اے پرندو اے میرے آدم دے آنسواں دا پانی ہے. آواز قدرت آئی اے میرے نبی دے خوف خدا دے اندر روون والے آنسواں دا پانی ہے. احباب روایات دی اندر آندے کہ انبیاء معصوم جڑے ہر گناہ تو پاک ہیں تصور بھی نہیں آ سکدا. فرمایا جنن حضرت ابراہیم روندے ہن ولا ڈو میل تک رومن دی آواز آندی ہے. اللہ اکبر. حضرت داؤد روین ہا، حضرت یحییٰ روین ہا، اللہ دے نبی روندے ہن، حتیٰ کہ حضرت عیسیٰ علیہ السلام بھی روندے ہن. آپ دے بارے چاندے کہ آپ ایک مرتبہ سفر پہ کرن تے آپ ایک ندی تو گزرے تے آپ نے اس ندی دا پانی پیتا. آپ نے پانی پیتا نا جی تے پانی انتہائی میٹھا دے بڑا اعلیٰ قسم دا پانی ہا. آپ نے جس ویلے پانی پیتا تے نگاہ فرمائی تے اس ندی دے نال ایک پانی دا مٹکا بھی بھرا ہویا ہا. حضرت عیسیٰ پاک نے جس ویلے مٹکے دا پانی پیتے آپ نے مٹکے دا پانی پیتے انتہائی کڑوا، ذائقہ بھی کوئی نہیں، آپ دے منہ دا ذائقہ بھی بدل گئے. آپ نے پوچھنا کیتے اے پانی ہوں ندی دے جیندے اندروں میں پیتے، اے او انتہائی میٹھا، اے انتہائی کڑوا، وجہ کیا ہے؟ مٹکے نے بارگاہ خدا بندے اندر عرض کی اے اللہ اگر بولاں دی طاقت رہے ہا تیرے نبی دے نال کچھ کلام کراں ہا. مٹکا بول کیا دے اے عیسیٰ علیہ السلام
میرے اندر خوف خدا ہے، میرے اندر خشیت الہی ہے، میں رونا اللہ دے خوف کلو، اس واسطے اوندا پانی ندی دا میٹھا ہے، میرے اندر پانی کروائے۔ اور آخری گل کرنا چاہنا حضرت امام زین العابدین، توجہ ہے نا جی، اے حضور دے اللہ اکبر نواسے، توجہ ہے نا جی، حضرت حسین دے بیٹے، آپ دے بارے چاہتے کہ آپ جنہاں حج کرن اے نا جی، آپ سواری دے سوار تھے تے آپ نے حج دے مناسک ادا کیتے تے زبان تو لفظ لبیک نہیں ادا فرمایا، اے نہیں آکھا کہ لبیک اے اللہ میں حاضر ہاں، میں حاضر ہاں، کہیں پوچھنا کیتے حضور وجہ کیا ہے، تساں لبیک دے الفاظ اپنی زبان تو جاری ہی نہیں کیتے، آپ نے فرمایا میں اس رب کو ڈردا اگر میں آکھاں لبیک تے اڈو آواز آوے لا لبیک تیری حاضری قبول ہی کوئی نہیں، اس واسطے میں ڈردا۔ خشیت الہی خوف خدا ہونا چاہیے، اور آپ دے بارے چاہتے کہ آپ ایک نوار کعبے دی دیوار کو پکڑ کے اور خانہ کعبے دے خلاف کو پکڑ کے انتہائی روندے کھڑے ہیں، آدھین اللہ جتنے تیری مخلوق دے افراد ہیں ان دے کلودہ میرے گناہ زیادہ ہے، اے اللہ میں کو معاف کر دے، میں کو بخش دے۔ لوگوں نے جڑے آہو پکار دیتی نا جی، بڑی ہمت کر کے سامنے گئے تے نقاب تو پردہ جس ویلے فرمائے، جس ویلے نقاب اٹھایا گیا چہرے دو تے ڈٹھا کہ امام زین العابدین ہیں، اتنا خوف خدا انہاں دے اندر، اور فرشتے بھی خوف خدا کلو روئے۔ اللہ کریم سا کو خوف خدا عطا کرے، زندگی دے اندر اللہ کلو ڈران دی توفیق عطا فرمائے۔